وہ آخیا بھی ضرور پڑھیا جی، لیکن وہ میرے موضوع دے نال ٹک ٹچ نہیں ہے، مل کے پڑھ لو کوئی مسئلہ نہیں۔ دو گھڑیاں رک جا ہو تقدیر، دو مسبو تجھ پڑھیا تو بندہ گھر روندا رہا سن کے۔ دو گھڑیاں رک جا ہو تقدیر، مینوں لگیاں توڑ نبھالن دے، ہاتھ اٹھا کے پڑھ لو بشرطِ زندگی اگلے جمعے ملا گے۔ دو گھڑیاں رک جا ہو تقدیر، مینوں لگیاں توڑ نبھالن دے، اج مک دے جاندے او ساواں لئی، اج مک دے جاندے مک جانے میں دوستو مل کے پڑھ لو، اج مک دے جاندے او ساواں لئی، دو دل دے بولے سنا لین دے، اج مک دے جاندے او ساواں لئی، دو دل دے بولے سنا لین دے۔ انہیں ساری زندگی آزمایا ہے، آ جا نماز پڑھ لے، آ جا نماز پڑھ لے، فتبعونی میری تباہ کر لے۔ انہیں ساری زندگی آزمایا ہے، اج مینوں بھی یار آزمان دے۔ اگے کی فرماندے نے، خود جان حوالے کر دے سان، خود جان حوالے، سارے مل کے پڑھ لو، ہو سکتا ہے میرے مصطفیٰ دی زیارت مصطفی سارے ساتھی ہو جائیے۔ خود جان حوالے ہو کر دے سان، خود جان حوالے ہو کر دے سان، اس جان دا مالک آلن دے، خود جان حوالے ہو کر دے سان۔